ویسے میں بیمار ہاں، کس نے میرے بارے کوئی پریشان نہیں ہونا مرن ویلے، انہوں نے کہا ویسی بڑی عمر ہو گئی سی تے ویسے بھی معذور سی تے چلو چنگا ہویا جان چھٹ گئی سی استغیث تو، تے میں دعا منگدا یا اللہ جے میرے ذہن وچ وی آوے نا کہ اساں ناموسے رسالت تے ختم نبوت تے دین دے واسطے کوئی صداگری کرنی، یا اللہ اس تو پہلے تو مینوں موت دے دے، میں نے نہیں چاہیے ہو جی زندگی کہ میں رسول اللہ دے سامنے جاواں تے میرے آقا فرمان ہوئے میں تے دو پتھر پتے اور تیری تے گڈی بھی موجود سی، گھر تانے بھی موجود ہے، تیری ہر نعمت تینوں اساں دتی، پھر میرے دین تو نمری کر گئے ہو؟ حضور تو نمری بندہ گا جی، حضور نے پوچھ لیا میں تن دس دن کہڑی نعمت نہیں سی دتی، ویل چیئر والے تو منگتے ہوں تے آنا ہی پیرا میرے پاس جوڑی پیسے رکھ دیتے، ویل چیئر والے تو لوگ چوکٹ منگتے ہیں اور دس تیری اصل پھر کیڑی قدر نہیں کرائی کہ پھر تو نمری کی کمی پھر حضور دے سامنے کی اسی منہ ویکھنا، نہ سانو کچھ بھی نہیں چاہیے۔